صدق الله مولانا العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد المبارك صلي صلاه والسلام عليك يا رسول الله صلاه والسلام عليك يا حبيب الله والصلاه والسلام عليك يا خاتم النبيين الصلاه والسلام عليك يا رحمت للعالمين الصلاة والسلام عليك يا عميس القريبي الصلاة والسلام عليك يا نورا من نور الله وعلى آلك واصحابك واهل بيتك يا سيدي يا محمد رسول الله بندہ پروردگار امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذهب حنفی دارم ملت حضرت خلیل پاک پائے غوث اعظم زیر سایہ جوہر انسان عدم سے آشنا ہوتا نہیں آنکھ سے غائب تو ہوتا ہے مگر فنا ہوتا ہے آرام کے ساتھی کیا کیا تھے جب وقت پڑا تو کوئی نہیں سب دوست ہیں دنیا میں مطلب کے دنیا میں کسی کا کوئی موت کو سمجھے ہیں غافل اختتام زندگی ہے یہ شام زندگی صبح دوام زندگی بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جلا جلالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید تے ایک مقام تو آیت پاک دا مختصر حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا دعا اللہ کے عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنا من دی اللہ توفیق بخشے اللہ رب العزت آج دی مقدس محفل مرحوم و مغفور ملک عبدالرحمن علیہ الرحمہ انہ دی برسی دے سلسلے نال آقا کریم علیہ السلام دے ذکر مبارک دی مقدس محفل دا اہتمام کیتا گیا سائیں دے ذکر پاک دی برکت نال اللہ انہ دے درجے بلند کرے اللہ کریم انہ دی قبر کو بکائے نور بنا زویل احترام مقتدر علماء کرام مشائخین حضرات وفاظ کرام قرا حضرات ثنا خان حضرات پنڈال تشریف فرما متعلمین معلمین اور آقا کریم دے تمام سونے غلام رب تعالیٰ دی ذات پاک نے اپنے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا والذین جاؤ اور او لوگ جڑن چلے وئن تواڈے وچوں وڈے ہوئن یا چھوٹے مرد ہوئن یا عورتاں امیر ہوئن یا غریب اعلیٰ ہوئن یا ادنا حاکم ہوئن یا محکوم کالے ہوئن یا گورے عربی ہوئن یا اجمی شرط ہے غلام نبی سیندے ہوئن کلمہ نبی سیندہ پڑھتے ہیں اور سرکار دی غلامی دا پٹا گلے چھ ضرور پیندے ہیں اللہ رب العزت دی ذات پاک میں اپنے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک کو فرمائے محبوب جن دے نال میں رب دی ذات پاک پیار کرنا چاہنا نا بل میں رب دی ذات پاک کو مال نہیں دیندا بلکہ اندے دل وچ تے محمد دی محبت چاہنا کائنات چو دل بڑا خوش بخت ہے جڑے دل وچ ماہی دا دیر ہے اور جڑے دل دے اندر آقا کریم دی محبت ہے اقبال کہوں تاد ہے تیرے سینے میں دم ہے پر دل نہیں اللہ اکبر تیرے سینے میں دم ہے پر دل نہیں ہے اللہ دی پاک بارگاہ وچ جڈن وی دل منگو نا او منگو جڑا محبوب تو قربان تھی
جڑا محبوب تو مٹ ونجن والا کائنات وچ دنیا دی محبت منگو تو فرعون تا چلے گیا, دنیا دی محبت منگن والے حامان تا چلے گیا, شداد ورگے تا چلے گئے. اج تک عبرت کا نشان ہے مگر جنہ دلاں وچ سایاں دا ڈیرا ہے میرے خیال ہے خواجہ غلام حسن چمک دا تھا اجے پہ یار. رب دی ذات پاک نے فرما کائنات وچ دل ہمیشہ او بہتر ہے جڑے دل وچ محبوب دی محبت. ہن کائنات وچ اللہ رب العزت دی ذات پاک او کو پسند نہیں کیتا جڑا چٹا تے کالا تے گورا ہے, رب دی ذات پاک نے او کو پسند کیتے جڑا میرے محمد عربی دا غلام ہے. اللہ رب العزت دی ذات پاک نے ہی وجہ واسطے کلام مجید وچ ارشاد فرما جاؤ جڑن تہاڈے وچ کوئی چلا وے فوت تھی ونجے دایا جل کو لبیک آکھ دے وے اور ان کی روح قفس انسری دے پرواز کر بنے. مگر رب تعالیٰ دی ذات پاک نے اپنے انسان کو اپنے بندے کو اور رب دی ذات پاک نے اپنی قدرت تے شاہکار کو ایک عجیب نمونے دے اندر داخل ضرور کر دیتے, مگر اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا دنیا دے اندر ہر مخلوق نال میں رب محبت کیتی ہے مگر جڑی میں محبت انسان نال کیتی ہے میں رب کہیں نال ہی نہیں کیتی. اللہ رب العزت دی ذات پاک نے انسان نال کتنا پیار کیتے, رب دی ذات پاک نے انسان نال کتنی محبت کیتی ہے. آج بھی اگر کوئی انسان بھولا چکا کوئی غلطی کر کھڑے تو میرے خیال آ دے کاکیاں دے سامنے اگر وہ غلطی دا اعتراف کر دے تو میرے خیال دے کو سزا دیتی ویندی, وہ کو زد و کوپ بھی کیتا ویندے اور وہ کو ڈنڈیاں دی بارش نال سجایا بھی ویندے اور ان دی اتلی دھوں بھی لہا دیتی ویندی ہے اور وہ کو پٹھا ہی ٹنگ دیتا ویندے. مگر اللہ دی ذات پاک فرمایا جے تو کدہ غلطی کر کھڑے اور نفس کو آلودہ کر کھڑے اور تو ظلمت دی چکی اچ پسیندہ پیا ہوئے مگر کدہ میں رب دا شکوا نہ کریں اور ول جلے تو اپنے نفس کو گناہ دی دل دل چ پھسا بہویں ول میں رب دا وعدہ ہے میری پاک بارگاہ چ آون اقبال جرم تو چکر بخشش دا پروانہ میں رب چا دے. اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا پسند میں رب کو بندے کو کرے نا جڑے میرے محمد عربی دا کلمہ پڑھتے اور جڑے میرے مصطفیٰ کریم دی غلامی دا پٹا گل وچ پا دیندے. اللہ دی ذات پاک نے ہی وجہ واسطے کلام مجید اندر ارشاد فرمایا او لوگ جلے تہاڈے وچوں چلے ونی, انسانی ایک فطرت ہے کہ جلے گھر دے اندر کوئی دکھ آندے کوئی تکلیف آندی ہے کوئی آلام آونے کوئی مصیبت آونے کوئی ابتلا آونے کوئی آزمائش آونے تا انسان دا صبر دا پیمانہ چھلک پوندے لبریس تھی ویندے مختلف قسم دی زبان دے وچوں کچھ کچھ جملے الا دیندے, کچھ جملے تا ایسے وی ہوندن جڑا رب تعالی دی پاک بارگاہ وچ ناراضگی دا سبب بندن. مگر اللہ رب العزت دی ذات پاک فرمیندن تے گلے نہیں کرنے تے شکوے نہیں کرنے تے میرے نال غلامی نہیں کرنے جڑے تیرے گھر دے اندر فوتیدگی دی کیفیت تاری تھی ونجے بل تو میری پاک بارگاہ وچ کچھ بھی نہ کر بلکہ میری پاک بارگاہ وچ ایک لفظ آخ چا علامنا تیرا کام ہے تے قبول کرنا رب ذل جلال دا. مگر اللہ رب العزت کی ذات پاک ارشاد فرمے دے میری پاک بارگاہ چ تو الا تا صحیح نہ میری پاک بارگاہ تو بول تا صحیح نہ. اج بھی کائنات وچ بندہ چنگا اے کو ہو جڑا اللہ دی پاک بارگاہ وچ الیندا وی بیٹھا ہوے اور رب نال گل ہی کریندا ہی بیٹھا. مولا علی مشکل کشا شیر خدا تاجدار اللہ تعالی رضی اللہ تعالی عنہ سن دی خدمت دے اندر کئی شخص نے عرض کیتا حضور اگر اللہ نال کدا گل ہی کرنے ہوے تا ول کیا کرو اور کدا اللہ دی گل ہی سننے ہوے تا ول کیا کرو. آپ نے فرمایا اگر خدا نال کدا گل ہی کرن دا موڈی ہو ونجے نا تے ول اللہ دی پاک بارگاہ وچ لنگ ہو نماز چنی تو تسا آ کے نماز چنی تو تے میں رب دا وعدہ ہے نماز پڑھتے کھڑے ہو سنا تے ایویں سمجھائے اللہ نال گل ہی کریں دے کھڑے رب تعالیٰ دی ذات پاک دی پاک بارگاہ وچ آون دا سبب کیا ہے کہ آخر مسجداں بنیاں کس واسطے ہیں آخر اے رب دی ذات پاک دے گھر بنے کس واسطے ہیں. مگر رب تعالیٰ دی ذات پاک دے پیارے بزرگاں دے سونے احوال پڑھ دیتے ونجن جلے اللہ رب العزت دی ذات پاک نے اپنا گھر بیت اللہ شریف مکمل تعمیر کرا گدا ہے اللہ دی ذات پاک نے سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام کو فرمایا جبرائیل ایویں کرو کہ تساں جنت چوں نور دا جھاڑو چاہو سبحان اللہ
چلو میں بالکل سرائکی چا بولا نور دی بوکر چا چاہو تے تساں میرے گھر رہتا دے ہو تے میرے خیال دے آج بھی اگر کوئی کاکا چٹے کاٹن دے کپڑے دے اندر رب دے گھر مسجد دے اندر بوکر ودا دیندا ہوئے تا اے نہ آکھے کہ شاید کیوں دی مٹی دے ذرے میرے تے آوے سن سب تو پہلے جائیں رب دے گھر رہے جو بوکر دیتی ہے او اللہ دا فرشتہ جبریل ہے اور جائیں حکم دیتے ہو خود خدا ہے یارو اسا چیئر مین دے ڈیرے دے تا لوس مار گھنو تے اسا چاچی ایم پی اے دے ڈیرے دے تا بوکر دے گھنو جے ساڈا ناک ہوٹھ نہیں ڈھاندا جی اگر اج بھی رب دے گھر وچ بوکر دے گھنو تا رب دی ذات پاک فرمایا تیرے جسم دے تے جتنے مٹی دے ذرے داخل تھیندے آسن میں رب دا وعدہ ہے تیرے جسم دے مٹی دے ذریاں دی برکت نال اتنے جسم دے حصیاں کو جہنم تو بچیندا اسا تے جنت دا حقدار بنیندا رب دی ذات پاک نے حضرت سیدنا جبریل امین علیہ السلام کو فرمایا کہ ایویں کرو کہ تساں بوکر دو تساں بوہاری دو جلے آپ نے بوکر دیتی بوہاری دیتی تا اللہ رب العزت دے گھر دے کعبہ بیت اللہ شریف دی چھت دے اندر والے جتنے مقدس ذرات کٹھے تھے اساں ہی کو سرائکے تبئی طرح دے مگر کیونکہ اللہ دے گھر دی نسبت ہے اور نسبت والے اساں لوگ ہیں تے جڑا نسبتی بندہ ہوندے اون دی زبان بازاری نہیں ہوندی اون دی زبان ادب والی ضرور ہوندی ہے گو سدا بابا بڈھا تھی ونے مگر اساں اپنے بابے بڈھے دی کڑا بے ادبی نہیں کیتی بابا ضعیف تھی ونے اساں کڑا اولڈ کمپلیکس وچ من کے داخل نہیں کر رہے اساں پاگل خانے وچ کہنی ڈھاکتے آندے اساں ہے تو چانے بابا بھامے ضعیف تھی گئے بابا بھامے بزرگی تک پہنچ گئے پر میرے آقا کریم دا پاک فرمانے دو چیزاں ای ہو گیا میہن تساں ادب نال صرف تکو بیٹھے پر تعظیم نال صرف تساں دیکھو بیٹھے تساں نہ ہاتھ چلاؤ نہ تساں اپنی زبان کو حرکت وچ لو نہ اپنے قدمہ کو تساں حرکت دا شکار کرو میں رب دا وعدہ ہے صرف تساں ادب تے محبت نال تکو بیٹھے میں رب دا وعدہ ہے میں رب تو کو دو عمل دے برکت نال عبادت دا ثواب دیتی رکھساں اللہ کون ہے پر میں ہر میں پاک کے داخل تھی وہ لوگ کعبے دا طواف دے کریں دے ہوئے تساں دور بہ کے صرف تعظیم تے ادب نال کعبے کو تکی رکھو عبادت دا ثواب چلے ساں گھر وچ بابا بیٹھا ہوئے صرف بابے کو چہرے دی محبت دی نگاہ نال چ دیکھو دو عمرے ایک مقبول حج دا ثواب چلے ساں مگر قربان تھی ونیا نبی مکرم صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم دی ذات پاک تو کہ جس وقت اللہ رب العزت دی ذات پاک نے حضرت سیدنا جبریل امین علیہ السلام کو فرمایا کہ تو ساں ایویں کرو مقدس ذرات جڑے کٹھے تھی چکے مولا تھی جن اللہ دی ذات پاک نے فرمایا ول ایویں کرو انہاں مقدس ذرات کو تو ساں اپنے پر دے اوتے چاؤ تے پرواز کرو سبحان اچھا سسرے کے جدے اڑ پو اللہ اکبر شیخ سیدنا عثمان مروندی سرکار چلے بہاو الدین زکریا ملتانی دی خدمت اچ آیا ہن تا اون ویلے پیراں دے بھار ٹر تے آئے ہن پر جلے ہاتھ پکڑ تے گئے ہن تول اڑ تے سبحان اللہ اللہ اکبر اون ویلے کچھ مرید ہی سچے ہوندے ہن اللہ اکبر میں ایک لفظ دا اضافہ اپنی طرفوں کر گیا اگر تساں دی توجہ ہوئے پئی اون ویلے کچھ مرید ہی سچے ہن تے کچھ مرید ہی پکے ہن تے ول کچھ پیر ہی کامل ہن اگر پیر ہوئے بہاو الدین میں تالے کل پوچھتا ول مریدی تا کامل بن دے حسین جیندا نام ول ہوسی عثمان مروندی اسا تا صرف اے کچھ آکھ دیتا عثمان مروندی ایک بابا ایسا ہے جے اپنے گل وچ وڈے وڈے ٹلے پاتے حسین جے اپنے ہاتھ وچ وڈے وڈے مندر پاتے حسین جے ڈھول دی تھاپ تے اپنے قدم چلا چھوڑے حسین کدا غور ہی کروں چا تاریخاں دے لفظ اجمی چھپے ہوئے کہنی تاریخ تا ہمیشہ پولیندی تا ضرور ہے نہ پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے سنو آزان تو سمجھو حسین زندہ ہے اگر حسین دے علم دار دا اج بھی کوئی ساتو ثبوت مل سکدے تا غالباً اج بھی اگر کوئی شخص سارے بزرگاں دی سیرت اور سارے بزرگاں دا علمی خزانہ اج بھی کنگالے چاچے پڑھے چا تا شاید کہ ساکوے ظلمت تا شکار نہ تھی وے ہاں تے نہ ہی وقت ساکوے وقت دکھاوے ہاں اج بھی سارے بزرگاں کل اے اسلاف خزانہ کتاباں دا کتب دا موجود ہے ورکے بھرے لے چا ہر شاید تا کو علم تھی وے سی سارے بابیاں ٹلیاں پاتے
رب دی پاک بارگاہ چ کلندری دا مرتبہ حاصل نہیں کیتا اے ایسے کامل ہن جڑے بڑے بڑے مدرسے تے فاضل وی ہن ول کاملا دے ہاتھ تے جڑے دے ہن ول اکھ بندے دی ہوندی اے تے چہرہ محمد عربی دا ہوندا اے مگر قربان تھی ونیا نبی مکرم صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم دے پاک فرمان تو اللہ دی ذات پاک نے فرمایا جڑے مقدس ذرات کعبے پاک دے اندر کٹھے تھی چکے نا انہاں کو چاو چاتے وال اڈو تے مہوے پرواز تھی گو آپ جلے پرواز کریں دے ہیں چوتھے آسمان تے پہنچے تا اللہ دی ذات پاک نے فرمایا اے جبرائیل جی رب جلیل فرمایا ہون ایویں کرو انہاں پراں کو چھنڈ دے آپ نے جلے پر کو چھنڈکا تو کیڑے پراں کو چھنڈکا ہے جیندے ہوتے اللہ سہیں دے گھر دے مقدس ذرات موجود ہیں تو او مقدس ذرات آپ دے پراں دی نسبت نال اور کعبے پاک دا چوتھے آسمان تو زمین دے تے جڈن بھی ڈھاسی تے جس وقت بھی ڈھاسی تو تھوئی رب دا گھر مسجد بن سی اللہ اکبر اے مت کوئی گمان چ کرے تے شاید کہ اساں ہوں جگہ دے تے بیٹھے ہیں جڑی کئی کاکے مسجد دے نہ کر چھوڑی ہے مسجد دے سپورٹ کر چھوڑی ہے اور مسجد دے بنام کر چھوڑی ہے اے تا اساں ہوں جا دے تے بیٹھے ہیں جتھاں کعبے دا ذرہ اج بھی موجود ہے اللہ دی پاک بارگاہ وچوں رب دی ذات پاک نے فرمایا کہ میں رب دی ذات اپنے فرشتیاں کو بھی اتنی طاقت دینا اور اپنے بندیاں کو بھی اتنا اختیار دینا مگر اللہ رب العزت دی ذات پاک نے ارشاد فرمایا کہ جس وقت بھی تہاڈے گھر دے اندر فوتیدگی دی کیفیت تاری تھی بنے ول تساں ماتم نہیں کرنا تساں کپڑے نہیں پھاڑنے آہو فغاں نہیں کرنا تساں دھاڑ پٹ نہیں کرنے مولا ساڈا کاکا چلا گیا باپ ورگی دولت چلی گئی ماں ورگا پیار چلا گیا بہن ورگا رشتہ جدا تھی گیا بھائی ورگا پیارا مقام چلا گیا جدائیاں برداشت نہیں تھی دیا میں کراں تے کراں کیا اللہ رب العزت دی ذات پاک فرمیدن کدہ ہی نہ ون بھاڑ پٹ نہ کر میں رب ہاں نا لنگا میرے بوہے دوتے آ بھائی میرے دروازے تے مولا اگر تہاڈی پاک بارگاہ وچ آواں تے ول کیا کراں رب دی ذات پاک نے فرمایا جا او من بعد ہم جڑن کوئی چلا ونجن چلا ونجے ول انہاں دے بعد جتنے آمن یقولون ول سارے آکھن جا سبحان اللہ تے سارے بولن چا تے سارے علامن چا اچھا ایتھے ایک بڑا ایک نفیس جیا نقطہ ہے بڑا ایک باریک جیا نقطہ آپ دی آپ سماعتاں دے حوالے کرنا چاہنا اللہ دی ذات پاک فرمایا جتنے ول آمن یقولون سارے آکھن اللہ کوئی ہک چا آکھے نبی سیندی ذات پاک فرمایا اللہ ہک دی وی سندا ضرور ہے مگر اللہ رب العزت دی ذات پاک فرمیندے جے تو کلا تھی تے ہک نماز پڑھسے تے کوئی ہک نماز دا ثواب دے سا جے تو با جماعت رلیں دے نماز پڑھ گن سے نہ تے میں رب 27 نمازاں دا ثواب ضرور دے سا اللہ اکبر اے اجتماع دی برکت ہے اگر اوہا بندہ کل ہی نماز چ پڑھے دا ہک دا ثواب مل دے اور جلے با جماعت نماز دے رلے مقتدیاں دے رلے سوہر حسر مغربی شاہ اگر با جماعت چپڑے تو والی ہکی نماز دا ثواب 27 گنا تک دا اضافہ تھی بیندے میں تارے کل پوچھتا جی اگر ہک نماز دا ثواب با جماعت جو شامل تھی تے پڑھو چاہ جی اگر ہوں دے ثواب جی اتنی کسرت تھی سکتی ہے جی اجتماعی جی بہ کے دعا منگو چاہ جے بندیاں دے مجمع چی بہ کے دعا منگو جا جے لوکاں دے امبوہ کثیر چی بہ کے دعا منگو جا جے لوکاں دے افراد چی بہ کے دعا منگو جا جے لوکاں دی نفری چی بہ کے دعا منگو جا عوام الناس تے جمع غفیر ہوے اگر انہاں دے گھر وچ یقولون ہر کوئی فردن فردن اپنی زبان نال آکھے علاوہ اللہ اسا الا تک انہے تو سندا ہی ہے اللہ بولیں دے ہیں کیا تو سارے بولن کو قبول ہی کرے نے رب دی ذات پاک فرمائے وَعَزِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ تو تا یہ بٹا دے تیری زبانی چو بریک تو بریک لفظ نکل پوے جڑا تیرے کنا دی سماعت تک بھی نہ پہنچدا ہوے میں رب اتنا بے نیاز ہوں میں تا رب اتنی بریک آواز کوئی خود سن دینا اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا جڈن تواڈے وچوں کوئی چلا ونجے یا فوت تھی ونجے دائی اجل کو لبیک آکھ دے وے تول اوندی فوتیدگی دے بعد سارے کٹھے تھی کے میری پاک بارگاہ وچ کچھ آکھا کرو اچھا اللہ رب العزت دی ذات پاک نے موت دا ایک وقت مقرر کیتے
نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات پاک ارشاد فرمائے دین جلے ماں دے پیٹ وچ اللہ سہی بچے دی شکل مکمل فرمانے نا تے اللہ دی ذات پاک سیدنا حضرت جبریل امین علیہ السلام کو فرمائے دین کہ جبریل یا رب جلیل فرمایا میرے بندے دی شکل تے مکمل تھی چکی ہے وانی دی متھے تے چار چیزاں لکھا اللہ اکبر وان ہندی پیشانی دے تے چار چیزاں لکھا ہن اللہ رب العزت دی ذات پاک اے نہیں فرمایا کہ جڑا صرف سائیں دا کلمہ پڑھ دے انہاں دے متھے تے لکھا میں جڑا مسلماناں دے گھر جم دے صرف ہندی پیشانی تے متھے تے لکھا میں بلکہ تے جٹ گیا میں بندہ ہاں تے 100 گز رسا تے گنڈ سرے دے اکو نقطہ چا مقامہ جے کوئی ماں جائے دا ہن دے متھے تے اج ہی چار چیزاں لکھیاں ہوئیں سبحان اللہ چاہے ہندوؤں دے گھر جمے چاہے سکھاں دے گھر جمے چاہے پادریاں دے گھر جمے چاہے عیسائیاں دے گھر جمے چاہے پاکاں دے گھر جمے چاہے پلیتاں دے گھر جمے چاہے بت پرستاں دے گھر جمے چاہے آتش پرستاں دے گھر جمے چاہے ہندو مت دے گھر جمے کائنات جیڑا بھی کتھائیں جم پے اللہ دی ذات پاک نے اودے متھے اتے چار چیزاں لکھوا دیتے ہیں وڈے سیانے لوگ ہوندے ہیں چند چیزاں اگر لکھیاں کڑیاں ہوئیں اگر ہاتھ پہنچ ونجے تا مٹوائی گندے اگر چند چیزاں لکھیاں کڑیاں ہوئیں تا میرے خیال دے اگر انہاں دا اتھو تک تصرف ہوئے قبضہ ہوئے اختیار ہوئے تا میرے خیال دے وہ چیز مٹائی گندے اگر ول چاہویں تا ول لکھوائی گندن بعض دفعہ ہی ہوندے چیز لکھی کڑی ہوندی ہے مگر سورج دیاں شواواں تے کرنا کچھ ایسی ہوندی ہیں کہ لکھی ہوئی شے کو مٹا دیندی ہیں پھیکا کر دیندی ہیں کاکا آندے قلم نال والو کو نما تازہ کریں دے چا ول تحریر نمی تھی ویندی ہے مگر کچھ چیزاں ایسی ہوندی ہیں جڑیاں لکھیاں تا کڑی ہوندی ہیں مگر ہاتھ لاون نال ہی مٹ ویندی ہیں پانی دے آون نال ہی مٹ ویندی ہیں جڑیاں چیزاں متھے تے لکھیاں کھڑی ہیں وضو تا کیتی رکھدے ہیں مٹ تے نہیں وینیاں کریم لائی رکھدے ہیں مٹ تے نہیں وینیاں کڑائی رگڑی رکھدے ہیں مٹ تے نہیں وینیاں گسائی رکھدے ہیں کڑائی مٹ تے نہیں ویندیاں آقا کریم دے پیارے فرمان کو نقل کرن والا امام جلال الدین سیوطی ورگا جوان ہے آپ فرمیندن جڑا بندہ جتی دفعہ وضو کریندا سی اور جتی دفعہ یہ وضو والا پانی اندے چہرے دے تے پھردا سی ایندی لکھی ہوئی تحریر مٹ سی کہنا بلکہ اندی چمک وچ زیادہ اضافہ تھیندا سی اللہ اکبر رب دی ذات پاک نے فرمایا وانی ایندی پیشانی دے تے پہلی چیز اے لکھا کہ ایندی کل عمر کتنی سبحان اللہ اکبر ایندی کل عمر کتنی ہے ہی گال کو میں گھن کے ذرا اگا ٹرنا چاہنا اگر تہاڈی اجازت ہو ہن میں آکھو تا میں بل اپنی تقریر دا منڈ رکھا جا جے کو اسا سرائی کی جادن وال ہن ایرا رکھا وال گال ٹورا تا صحیح ہیں ورنہ اج میری خوش نصیبی ہے تساں بیٹھے مسجد تے چے تے میں چلو مسجد تے کھڑا چلو بندہ ہلے ہڑے چ کھڑا ہوندے ول دا چلو 5 منٹ لا تے بھج ونجے ہیں مگر جلے بندہ ایجاد تے آیا کھڑا ہوندے وال بندے دی کوشش تا ایا کچھ ہوندی ہے چلو جتی دیر تک میرے مصطفیٰ کریم دے غلام سن دے راسن وال محمد دا غلام گودڑی چو ہاتھ پا پا تے محمد دے غلامہ کو دیندا سی ورنہ بیا تا کچھ کہنی نہ ہی بندہ اپنی زبان نال دعویٰ کر سکدے کہ میرے کول علم ہے تے میں بھی اپنی زبان نال دعویٰ کرے نا علم میرے کول کہنی تے وال بھی ایک دعویٰ کرے نا ایمان علم نال ہی کہنی آندا میں اے بھی دعویٰ کھڑا کرے نا میرے کول علم کہنی والی میں آدھا کھڑا کہ ایمان بھی علم نال ایمان علم نال یہ لفظ سارے بولو جا ایمان علم نال کہنی آدھا اگر ایمان علم نال آوے ہا تے جڑا سارے دا استاد آئی جڑا سارے دا استاد آئی اوہی تا کہیں تیڑ تاڑے لگیا آخر اندے کول ہی تا کوئی دولت ہوئے آ آخر اندے کول بھی تا کوئی نعمت ہوئے آ آخر رب دی ذات پاک بھی کئی نعمت نال او کو سرفراز ہی کرے آ چاہ مگر رب دی ذات پاک نے فرمایا تیرے کول علم ہے میں رب دی ذات پاک دا کوئی خزانہ ایسا کہنی جڑا تیرے کول چھپا ہویا ہوے جڑا تیرے کول لپا ہویا ہوے جڑا تیرے کول پوشیدہ ہوے جڑا تیری آنکھ تو اوٹھے ہوے رب دے سارے خزانے تو واقف پائی پر اللہ دی ذات پاک فرمایا للملائکہ سارے فرشتوں کو میں رب آتا ہاں سجدہ کرو آدم کو سارے سجدہ کیتا اللہ ابلیس ابلیس نے سجدہ نہ کیتا رب دی ذات پاک فرمایا علم تیرے کولو سجدہ کیوں نہیں بھی کیتا اپنے علم تے اعتراض دیا اللہ فرمایا ظالما علم دتم
ਪਰ ਤੇਰੇ ਕੋਲ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਕਹਿਣੀ, ਤੇਰੇ ਕੋਲ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਅਦਬ ਕਹਿਣੀ, ਔਰ ਤੇਰੇ ਕੋਲ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਹੁਰਮਤ ਕਹਿਣੀ। ਜਿਹਦੇ ਕੋਲ ਇਲਮ ਹੋਵੇ ਤੇ ਨਬੀ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਨਾ ਹੋਵੇ, ਨਿਕਲ ਮੰਜ ਮੇਰੀ ਪਾਕ ਬਾਰਗਾਹ ਚੋ, ਮੈਂ ਰੱਖਣਾ ਹੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰੇਦਾ। ਰੱਬ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਪਾਕ ਫਰਮਾਇਆ, ਇਲਮ ਹੋਵੇ ਨਬੀ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਬੰਦਾ ਕਈ ਖਾਤੇ ਦਾ ਨਹੀਂ। ਇਲਮ ਨਾ ਹੋਵੇ, ਤਾਜ਼ੀਮ ਹੋਵੇ ਬੰਦਾ ਕੀ। پاک نے فرمایا جگن میں رب دی ذات پاک کہیں کو ایمان دینا نا بل علم دی بنیاد تے نہیں دینا۔ مطلب کوئی ول شخص آخ دے وے چلو ایمان علم نال تا نہیں آندا، پتے عمل نال آندا ہو سی۔ عمل سے بندے آخ دے دن اکثر، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ کمال ہے، کمال ہے عمل نال جے بنیا۔ اساں ای چیز دے جاں تا قائل کائنی سے عمل نال بنے ہا۔ عمل اعمال صالحہ کرنے چاہیے، نماز پڑھنی چاہیے، روزہ رکھنا چاہیے، حج پڑھنی چاہیے، زکات دیونی چاہیے، اواں میرے بالمعروف نہی عن المنکر تے عمل کرنا چاہیے۔ غریباں دیاں جائیدادوں کو ہڑپ چپ کر گئے وے تو ساں کی نہیں، زمین جائیداد کو ہڑپ نہیں کرنا چاہیے۔ کوئی غریب بوہے تے آ ونجے اودی گودڑی کھس کے اپنے گھر وچ نہیں رکھنی چاہیے۔ کوئی بیچاری پن کے پئی ویندی ہوے ان کو تھپڑ مارتے مٹی گھر وچ ولا تے نہ رکھا ہے۔ متن کوئی محمد مصطفیٰ دے غلام، عمر دا غلام آیا بیٹھا ہوئے۔ اے تا کائنات وچ میں سیدنا حضرت عمر بن خطاب دی عظمت کو چار چاند دے سات عظمتاں دے سلام پیش کراں کہ کائنات دے جلے آپ دے سامنے ایک بڈھڑ عورت آ گئی، آپ دی خدمت وچ کھڑی تھی تے پھرے دربار وچ انگل کھڑی کر دیا دے ساڈا عمر توں ہے؟ آپ فرمایا جی ہاں میں ہاں۔ آکھن لگی اے دساو امیر المومنین توں ہے؟ آپ فرمایا جی ہاں۔ فرمایا خلیفۃ المسلمین توں ہے؟ آپ فرمایا جی ہاں۔ فرمایا ابو بکر صدیق دے پاس ہی منبر تے توں بیٹھے؟ آپ فرمایا جی ہاں۔ فرمایا ایک شکایت کراں اور ایک شکوا کراں؟ آپ فرمایا تو ایک بیٹی آدھی ہے لکھاں کر۔ آپ فرمایا ایک شکایت کرے سان جواب دے۔ آپ فرمایا کیا؟ آکھن لگی میرے گھر وچ مکوڑے کہنی آندے، میرے گھر دے اندر مکوڑے کہنی آندے۔ عورت اے جملہ الاتے کنڈ ولاتے اپنے گھر دی طرف روانہ تھئیے، آپ نے اپنے بیٹے حضرت عبداللہ سہی کو سڈا، عبداللہ بیٹا؟ آپ فرمایا جی۔ آپ فرمایا ترائے دانیاں دیاں بوریاں چاہ تے اما بڈھڑ دے گھر پہنچا۔ ہوں کہ ابا جی وجہ کیا ہے؟ ہوں کہ میرے گھر وچ مکوڑے کہنی آندے۔ 700 بندہ بھری دربار دے اندر بیٹھے، ہر کوئی دے دھائی بیٹھا ہی کن کنا نال سندا ہی بیٹھا ہی بڈھڑ اما اے تا کہنی آکھا میرے گھر وچ دانے موگن تسا پیا دے وے دانے پوچھا وجہ کیا ہے؟ آ فرمایا عورت نے جڑا کچھ ساکو آکھے ساڈا کک رکھے، انہیں جڑا شکوا دیتے دسا سارے نال کوئی لحاظ رکھے، وہ کہ کیا آکھے؟ فرمایا انہیں آکھے میرے گھر دانے کہنی، وہ کہ ابا جی تو سائیں تا سنے میں سنے، وہ کہ مکوڑے کہنی آندے۔ فرمایا سیانا بن مکوڑے ہی تا ہوں دے گھر رہ جاندے جنہیں گھر رہ جاندے۔ وہ کون ہے سنن والا؟ کون ہے سنا من والا؟ اج گھیو جو مہنگا تھی گئے کہندے اگو رہوں، اج بجلی جو مہنگی تھی گئی کہندے اگو رہوں، اج حالات ایسے آ چکے اسا کہندے اگو رہوں۔ اسا تا ایک دفعہ پہلا دے اللہ کرے بڈھڑ طرح کوئی شکوا کرن والا ہوے، عمر ورگا کوئی سنن والا۔ اقبال رو رو کے جملہ بٹھا لے دے، نکل کے سہارا نے جس نے روما، نکل کے سہارا نے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا۔ سنا ہے قدسیوں سے میں نے وہ شیر پھر سے ہوشیار ہوگا، تیار مغرب کے رہنے والوں خدا کی بستی دکان نہیں ہے، کھرا جسے تم سمجھ رہے ہو وہ سر کم عیار ہوگا۔ خدا کے عاشق تو ہیں ہزاروں، بنوں میں پھرتے ہیں مارے مارے، میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہوگا۔ کیا بات ہے کیا بات ہے اللہ سلامت رکھے، کیا بات ہے! جیکو بھی ماں آیا ہے، سبحان اللہ، جیکو بھی ماں آیا ہے ہوندے متھے ہوتے اج چار چیزیں
میرے خیال دے چیز روڈ تے لکھی کھڑی ہوئے تا کاکا پڑ گئی کاکے کو یہی پتا ہے علی پور کتنا پاند دے لکھی جو کھڑیے پڑ گئی کاکے کو اگو یہی پتا ہے کیڑا گو شہر آمان اللہ ہے بورڈ جو لگا کھڑے لکھی پڑ گئی اللہ دی ذات پاک دی محبوب ارشاد فرمایا فرمایا او تحریران پڑھ گئی نے جے ہی آکھ تے ہی علم جڑی جبریل لکھیے رب لکھوائیے بورڈ لگا کھڑے پڑھ اج اخبار تا پڑھ گئی نے ہیں مگر قرآن نہیں سے پڑھ شکوا نہیں گلہ نہیں کیندے اگو رونگ کیندے اگو پٹو کیا مسلمان نہیں سے کیا مصطفیٰ کریم بے غلام نہیں سے آئیے 12 روپے دی اخبار گھنو نہ پڑھو میرے خیال دے کاکا آگے دے ٹکی بھرا پڑھائی نا تیری اخبار دے تیرا ٹکا لگ دے تیکو قیمتی لگ دیے تیری قرآن تے حسین دا کمبا لگ گئے کچھ تا ہی دی بھی قیمت پا اج اخبار دے تے روزانہ ہیک آیت پاک دا ترجمہ آن دے تیم 12 روپے نال جلے اپنی کھڑکیاں دے شیشے صاف کرے سے اور اپنی گاڑی دے شیشے صاف کرے سے یہ اخبار کو تہمیت تا نہیں دیونی کو چاہ کے تیم پیرا تلے سٹنے چاہ جب تک مسلمانہ نے اپنے قرآن دی عزت کی تی آئی پر رب دی ذات پاک نے بنائی تا بشر حافی چھوڑا آئی اج تائیں رب دے ناؤں کو اپنے پیرہ میں تو روم دے بلدہ ساتھ سائی اج ایسا مسلمان ہم بیت یہودی مودی کو علال ایران بیٹی آتے ہیں پر دس تو بس نپیا کریں دا کتاں گے نو مسلمان جدی ایک آواز ہی ہو جائیں گرج تین دی آئی ایک بیٹی مسلمانوں دی خاتلی کیا محمد بن قاسم آوے دے صلاح الدین ایوبی ورگے آویں دے ہن شیخ مصور الدین ورگے آویں دے ہن محمود نور الدین زنگی ورگے آویں دے ہن سلطان محمود غزنوی ورگے پیدا تھیویں دے ہن کائنات اج ساریا کشمیر دے ماما سا کو چیخ چیخ کے ایک جملہ پیا آدی ہن ساڈے کناں دے تے چونی پی رنگ دی میں جناب کل پوچھنا چاہنا ضمیر مر گئی مسلمان مر چکے اللہ اقبال تم رو رو کے ہی کو جملہ بٹھا دے اٹھا میری دنیا کے غریبوں کو جگا دو کاخ عمرہ کے درو دیوار ہلا دو جس کھیت سے دہقان کو میسر نہیں روزی اس کھیت کے ہر خوشہ گندم کو جلا دو لکھی ہوئی چیز کھڑی ہوئے پانی تا گھندے پڑھتا ہوئے جن دے کولو سبحان اللہ یہ لفظ بولو چاہ پڑھتا ہوئے جن دے کولو علم ہوئے پڑھتا ہوئے جن دے کولو علم ہوئے یہ دفعہ والا کھان چاہ پڑھتا ہوئے جن دے کولو علم ہوئے اللہ فرمائے میں تحریر لکھوا کھڑائی ہے پڑھنا اللہ این تحریر کو تا کوئی نہیں پڑھتا نبی فرمائے پڑھتے ضرور ہیں پر نفوس دو ہیں ذاتاں دو ہیں شخصیات دو ہیں اللہ کون ہیں فرمایا یا نبی پڑھ سکتے ہیں یا وقت دے ولی پڑھ سکتے ہیں نبی تے ولی دی ایک ایک حدیث پاک آپ دی سماعت دے حوالے کراں ول جی میں وقت اجازت دیندا ویسی اگاں بننے تے ٹردا ویسا نبی مکرم صلی اللہ تعالی دی والی وسلم دی خدمت نزت المجالس باب مناقب سیدنا حضرت ابوبکر صدیق دے باب وچ اج وی حدیث پاک موجود ہے نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت پاک دے اندر ایک عورت حاضر تھئی اور آپ دی خدمت چار کریں گے حضور خواب دی تھم تعبیر پوچھنے آپ فرمایا کیا فرمایا گوشت دا ٹکڑا میرے ویڑے وچ آپے تعبیر دسا آپ نے فرمایا دسا تیرا گھر والا سفر دیتا نہیں عورت بھامیں عورت ہائی گھر والا بھامیں سفر دے ہائی سنگ کو آخ لے ویا گھر آلا میرا سفر دے گے تو کو پتا جی میں پر عورت بھامیں عورت ہائی پر ادب نبی دا ضرور رکھ دی وہاں کہ بھلا نبیاں کو لکش ہے اوہ ڈھیری ہوں دی ہے بھلا نبیاں کو لکش ہے چھپی ہوئی ہوں دی ہے تو میرے پاک نبی علیہ السلام دی ذات پاک دی پاک بارگاہ وچ عورت دست بستہ عرض کرن دی یا رسول اللہ جیا وہ سفر دے آقا دی ذات پاک نے فرمایا صبر ہی کرتے نمازی سبحان اللہ صبر ہی کر نمازی کر
عورت یا گال سنتے اپنے گھر دی طرف ویندی پئی آئی تے رستے وچ سیدنا ابو بکر صدیق سائیں دا گھر آندا ہے آپ تے گھر داخل تھی گئے جلے آپ تے گھر داخل تھی گئے تے آپ تے خدمت تے چرچ کریں گے حضور توڑے کو لگائیں گے آپ فرما خیر تا ہے مکہ گوشت ٹکڑا میرے ویڑے سیاڑے سہنے چھ آپ ہیں گے تعبیر تا دس ہو صدیق سائیں فرمایا تیرا گھر اللہ سفر دیتا نہیں گھر اللہ سفر دیتا نہیں مکہ جیا سفر دے آپ نے زمین دے فرش کو جیٹھے تھے اللہ دے عرش کو جیٹھے نگاہ جے لے گئی نا لو محفوظ تھے آپ نے فرمایا گیا تھا مر رہے دل لکھتے آدمی کو آدھا تھا عورت ہے تے عورت دے زبط بندھن ترٹ ویسن انہیں دھاڑ پٹ کا ویسی آپ نے فرمایا ون خوش تھی انتدار کر رد دے کہیں ویلے آوے سی کیا بات ہے کاسب کیا بات ہے ون رات کہیں ویلے آوے سی عورت آدھی میں چل دی جلے اپنے گھر رچ پہنچی میں ہن آکھے پہلے نبی دا پاک فرمانے صبر کرتے نماز پڑھ بل صدیق سائیں دا فرمانے خوش تھی تے انتظار کر کراں تے کراں کیا عورت بھاوے ہائی پر او کو ادب دے تقاضیاں دا پتہ ضرور ہائی کہ پہلے اویں کرے سان جویں نبی آکھے ول اویں کرے سان جویں صدیق آکھے کیونکہ نبی وڈے ہیں صدیق میرے محمد دے غلام ہیں پہلے نبیاں دا آکھا منے سان اچھا اون ویلے دیاں عورتاں کولی ادب ہائی سارے یہ ودے آدھن عورت دی مت گٹے چے عورت دی مت گٹے چے عورت دا عقل کھری چے عورت دا عقل کھری چے میں کہ چلو بھلا تھی وے اون عورت دا عقل تا کھری چ ہائی چلو ایندا عقل تا ٹھیک ہے کرے چا تا سی سبحان کرے چا ادب پر تارے کول پوچھتا عورت تھی تے نبی دا ادب کرے اج مرد تھی تے نبی دا ادب نہ کرے میں ہی کو نام کیا دے ماں دسات سیما علیہ السلام کو کیا کہیں کلمہ نبی دا پڑھتا ہے وہ کہیں باپے اپنی زبانی جو آگ دیتا ہے قدر نبی دا ہے کہ جانے میں دنیا دار کمینے ہیں قدر نبی دا جانن والے سو گئے ویچ مدینہ عورت ضرور ہے پر ادب دے تقاضیاں کو ملحوظ خاطر رکھتی ہے ہی وجہ واسطے تا حضرت عباس رضی اللہ تعالیٰ نے اسی خدمت کہیں شخص آگ دیتا ہے تو سان چاچے ہی وے محمد بھتیجے ہیں بڑے تو سہی وے یا بڑے چاچے ہیں آپ نے فرمایا ہوں سوال ہی ہو جیا چکیتے وے جتھاں بے ادبی آونے تا ایمان دا پکا نہیں رہا دا پر سوال ہی ہو جیا دیوا کہ جواب ہی لا جواب دیوا آپ نے فرمایا بل جواب دیوا انہاں کہ جیا آپ نے فرمایا بڑے محمدن پر جم پہلے میں بھی ہوں اللہ اکبر بڑے محمدن بڑے محمد ہیں آقا دی ذات پاک دی کم سنی عمر پاک آئی آقا دی ذات پاک آپ مکہ پاک دے پہاڑاں تو چل دے آپ جے لے ریگستان دے اندر پہنچے تو ابو جہل بھی اون وقت اپنے اٹھاں کو چریندا کھڑا ہے ابو جہل نے جلے سرکار دا چہرہ ڈٹھا تو انہیں اپنے دل دی کیفیت کو بھانپ کے آکھا اے عبد المطلب دا پوتا محمد ہی دا ہے نیت فوراً بدلو اگو ایک خوفناک ہیبت شکل ظاہر تھا ہی نا تے بل جلدی نال ارادہ بدلا گی دوست اپنے گھوڑے ہوتے اپنے اٹھ دوتے بلہا دے ٹورن لگا ہن آپ اگو بہریے تے نبی سے دیدات پاکوں اپنے پچھو بلہا دیتے ہن اٹھ کو اٹھن دا نا گھندے پر اٹھ مار جھلیں دا کھرے پر اٹھ دا نہیں حتیٰ کہ پیران دی حرکت دیتی اس اٹھ والی نہیں اٹھ دا حتیٰ کہ بل انہیں اپنی مہار چھکی اٹھ والی نہیں اٹھ دا چھمک ماری اس اٹھ والی نہیں اٹھ دا اٹھ رب دی پاک بار گیا چار کرن دے مولا ہن میں کو زبان دے میں ہی کو آخری ماں امام اگو ہونے نا امام ہمیشہ اگو ہوندے میں تارے کول پچھتا سائیں دی عمر تا چھوٹی آئی او تا اٹھ آئی چلو میں ایک سرے کی دا خالص جملہ آدھا پیا جے چاچے دستی میں کوئی اجازت دے دیویں جڑے تے میں دستی جملہ ضرور دینا تے ول اے تواڈے واسطے ہو سی اے او جڑا تساں پلے باتے رکھنے مرتے دم تک رکھو ہے انشاءاللہ میں کو دعائیں ضرور دے سو اوے ٹھانڈیا کو نبی دا پتا ہے اوے ٹھانڈائی ایسا جن دے لتاں چار اگر عرب دے ریگستان دے چار لتاں والے ٹھانڈیا کو پتا ہے تا اج دے مسلمان دے دو لتاں والے کو نبی دا پتہ کیا بات ہے کیا بات ہے بارک اللہ فی عمرے کیا بات ہے سبحان اللہ اللہ سلامت رکھے
میں قربان تھی ونیا مصطفیٰ دی عظمت پاک تو اے تا چلو سائیں پخت تے بیٹھے ہن ابرا بادشاہ جلے کعبے پاک دے حملے واسطے ہاتھوں تے سوار جیتے حملے واسطے ٹر آئی سارے قافلے کو میدانی عرفات تے پرلی سائڈ تے روک دتو اگاں چلدا ہویا غلیظ ارادے نال پہنچا ایڈو حضرت عبد المطلب نبی سین دے ڈاڈا پاک تشریف کہنا ہے ایڈو دے قافلے دے چند فوجیاں دے لوگ ہر ایڈو ڈاڈا عبد المطلب ہر آپ دے نال چند روس آئے قرائے جلے آپ دے آمنے سامنے تھے تا جیڑا ابرا بادشاہ دا سواری ہے ہاتھی انہیں جلدی نال اپنے سوار کو کڑالی مار دے سٹ گھتا کہ ہاتھی چلدا چلدا ڈاڈے عبد المطلب دے قدمیں ڈٹھا اللہ اکبر جلے عبد المطلب سرکار دے قدمیں ڈٹھا ساری قافلہ حیران تے ششدر رہ گیا کہ کمال ہے ہاتھی ساڈے کھواں اساں کوچوان اساں کہن کے اساں ای ہاتھی کو کیویں پتا ہے کہ مکے دا مجابر ہے ہاتھی رب دی پاک بارگاہ چار کیتا میں انہاں کو جواب دے منا چاہنا میں او کو نہیں چھکا جڑا مجابر ہے میں او کو چھکا جدی پشت وچ محمد دا نور ہے چند دیہاں واسطے نبی سائیں دا نور پاک اگر عبد المطلب دی پشت چاوے ڈھانڈیاں سجان کی دے جانوراں سجان کی دے جو پایاں سجان کی دے کائنات چا اگر تو بھی میرے مصطفیٰ کریم دی عظمت کو سجان گنیا تیرے بھی ڈنکے ہی میں وجہ نہ جویں آج ملتان دی سرزمین تے حافظ جبال دے پہ وجدے ون خوش تھی انتظار کر سبحان اللہ رات دے کہیں ویلے رات ایک بڑی شایع ہوندی ہے کچھ منی جانا لی ہوندی ہے کچھ منا ہمیں رات کالی چادر پاتی کھڑی ہوندی ہے پر رکھیاں کو منی دی ضرور بیٹھی ہوندی ہے پیر بھلے شاہ سے فرما رہے ہیں راتی جاگیں راتی جاگیں کر رہی عبادت راتی جاگیں کتے تین تھی ہوتے تو ہی جاگیں کتے ہی جاگیں راتی دا کتے جاگ دیں تو ہی کر تو عبادت کر راتی جاگیں کر رہی عبادت راتی جاگیں کتے تین تھی اتے مالک اپنے دا در نہ چھٹ دے بھامیں سو سو وجن جتے تین تھی اتے چل بلیا کچھ رخت کمال ہے نہ تم بازی لے گے کتے رات ایک ایسی نعمت ہے اللہ والیاں کو جلے رات ملدی ہے نا ولو سم تے نہیں گزریں دے یا رو تے گزریں دے یا اون ذات کو منا کے گزریں دے رات ایک راز ہے جی میں قبر ایک راز ہے خدا نہ خواستہ اگر ڈھانڈا مر منجے کو گیل کے سٹنے کتے کھاندے نہ کھینا دیتے ہیں کیڑے کھاندے نہ کھینا دیتے ہیں پرندے میں نوچے میں اکھینا دیتے ہیں تاپفون بدبو نکلتی ہے نک نال سنگتے ہیں محسوس کرنے ہیں خدا نہ خواستہ مر ونجوہا قبر نہ ہو گیا مر ونجوہا تے قبر نہ ہو گیا جی میں ڈھانڈے ہیں کو گیل کے ساتھ ڈھانڈے ہیں انجام تا سارے نالی اے تھی دیا مگر خالق دی ذات پاک نے فرمایا نہیں ایدے اندر ایک عجیب اور عظیم نعمت ہے ہوں میں رب نہیں چاہتا کہ ان نعمت کو تذلیل دا شکار کراں میں رب چاہنا بھاویں گندا ہے بھاویں چنگا ہے پر میں رب ایک ذلت دا شکار نہیں کریندا ایک دنیا دے سامنے عبرت دا نشان نہیں بنیندا عزت نال چوے ساں عزت نال تھوے ساں ول پانی وچ پاتر وی سٹوے ساں ول خوشبوئی لوے ساں ول آخ دے ساں ہاتھی ہولے ہولے لوائے ول پرانے کپڑے نہ پواہے سونے سونے کپڑے ہی پواہے ول گلے چو پھولاں دے ہار ہی پواہے تے اکھی میں چو سرمائی پواہے ول ایکو مونڈیاں دے بھی چواہے یا رب تیری رحمت کا طلبگار آیا ہوں مون ڈھانپے کفن سے شرم سار آیا ہوں چلنے نہ دیا بارے گناہوں نے پیدل
یارب تیری رحمت کا طلبگار آیا ہوں منہ ڈھانپے کفن سے شرم سار آیا ہوں چلنے نہ دیا بارے گناہوں نے بیتل اس لیے کاندھوں پہ سوار آیا ہوں رب دی ذات پاک دے محبوب فرمائے ول ایکو مونڈھا دے اور جڑا شخص ایکو کندھا دے تے دا قدم اگاں ٹرسی مصطفیٰ اپنی زبان نال آکھدے میں اودے گناہ ہی معاف کر دے سا میرے بندیاں کو چاؤ پوچھاؤ مالا کیا کروں فرمایا ایندا جنازہ پڑھو عیدگاہ دے اندر رکھ دیتا گیا جنازے گاہ وچ رکھ دیتا گیا کیا کروں فرمانی کو اگو رکھو مالا سید جنازے واسطے آیا کھڑے نبی دی ذات پاک فرمایا بندے کو اگو رکھو امام ہی دے پیچھے کھڑے مالا سید ہے فرما اج تا ایہو شان دکھاون دا ویلا ہے اج تا ایہا عزت کرواون دا ویلا ہے جدن زندہ ہائی کوئی عزت نہ دیندا ہائی سرے کے جدن کوئی ماخی نہ مریندا ہائی اج میں رب دا وعدہ دیکھو میرا بندہ بنے ٹٹے پھٹے الفاظ نے میرے محمد دا کلمہ پڑھے میں رب دی ذات بعد مرن دے بعد اتنی عزت چڑی دی آپ فیصلہ کر جے کو مرن دے بعد اتنی عزت دے واں کو زندگی اچ محمد دے غلام کو کتنی عزت دے اللہ اکبر میں اپنے مدے دی طرف ذریعے آواں توجہ دیواواں ول اپنے مقصد دی طرف پہنچ ونجا جنازہ پڑھ دے ہیں نیت کرنے ہیں نیت کرنا نماز دی نماز پڑھنا واسطے خدا دے چار تکبیر میں اٹکاں تاں تساں دسا ہے چار تکبیر فرض ثنا واسطے درود اتے دعا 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 چلو ایک لفظ دے اضافہ کرو چا چس بن ویسی دعا اس حاضر میت دے منہ طرف کعبہ شریف تو بندگی اللہ پاک دی پیچھے اس امام دے اللہ اکبر کر دے سنا پڑھ گی دی سے ول تکبیر اللہ اکبر کر دے ول درود شریف پڑھ گی دے سے ول تکبیر اللہ اکبر کر دے ول دعا پڑھ دے پے ہن ذری دعا دتے غور کرا ہے اللہم مغفر لے میتنا بولو اللہم مغفر لے میتنا بولو تا صحیح بولو تا صحیح چلو میں اٹکا کھڑا تو سن دسا لے ہو میں تو پہلے آگے میں اٹک سا میں کو پتہ آئی این زمین ہوتے آگے میں اکثر اٹک وینا چلو اللہم مغفر لے حینا و میتنا ہن حینا و میتنا ہندو تے غور کر تے بواہ تے ذریعے کہ میں پیچھے جل دے پے ول میں اپ دے توجہ نقطے دی طرف دیوینا نیت کیتی ہا سے دعا اس حاضر میت دے منہ طرف کعبہ شریف تو اللہ دی پاک بارگاہ سیدھے پاسے منہ کیتی کھڑے ہا سے ہاتھ ہی بدھی کھڑے ہا سے وضو نال ہی ہا سے چٹے کپڑے پاتی کھڑے ہا سے کپڑے پاک ہن جسمی پاک ائی منہ کعبے والے پاسے ائی ہاتھ ہی بدھی کھڑے ہا سے آدھے کھڑے ہا سے جڑا مر گئے صرف ہون دے واسطے دعا منگسا جڑا مر گئے صرف ہون دے واسطے دعا مانگسا یارو جڑا مر گئے ہن منگو دعا اللہم مغفر لے میتنا اللہ جڑا مر گئے کو بخشا فرمایا کہے نا اللہم مغفر لے حینا اللہ پہلے زندیاں کو بخش اللہ جڑے جیندے ہیں کھن پہلے ہناں کو بخش جڑے ٹورتے ہیں کھن پہلے ہناں کو بخش جڑا جنازہ پڑھنا ہے کھن پہلے ہناں کو بخش جڑے سفر کرتے ہیں کھن پہلے ہناں کو بخش جڑے نک نموز واسطے ہیں پہلے ہناں کو بخش جڑے عبادت واسطے ہیں پہلے ہناں کو بخش او یارو کے کو بخشما منا چاہ دے فرما اپنے آپ کو میں کہ جلے مسجد وچ بہو ہوں ویلے چ بخشو کہ ہن جنازہ کرے پڑھ دے میں کہ جنازے دے صدقے بخشیسو جنازے والا تا مر گئے تو ساں دے موئے کچھ نہیں دے دے تو ساتھ میں مردے کچھ نہیں دیندے تو ساتھ میں جڑا مر میں دے فائدہ نہیں دیندا جڑا مر میں دے نہ فائدہ دیندے نہ اون دے کول فائدہ تھیندے کہ مرن والے کول فائدہ نہ تھیوے ہاں ول مرن والے دی دعا مرن والے واسطے منگو ہاں ائیے نہ تے جملہ تنا لاو ہاں رب دی ذات پاک فرمائے جنازہ رکھ سامنے بخشش دی دعا منگ اپنے واسطے ہوں دے صدقے میں رب تے کو بخش دے سبحان اللہ حضرت صاحب دی خدمت سبق سونا دعا پیچھے اللہ پیچھے ایک لفظ اللہ رک ونجو اگو کھڑے اللہ مغفر ایک گزری علیحدہ علیحدہ پڑھوں چاہ والے بن دے ایک فر ایک فر دی الگ ہٹاؤ چاہے بن میں دے غافارا تقریر اوکھی تھی نہیں آتی ہے
میں کو سوکھی کرن دی کوشش کرے نا جب تک اوکھی نہ ہوے والو وقت تک سوکھی نہیں تھیندی الف ہٹاو چے بن ویسی غا فا را غین تے بھی زبر فے اتے زبر تے رے اتے زبر اے ہن میں غین فے رے ادا کنا کرے دا گستاخی کھنا استاداں دے سامنے حالانکہ غین فا را پر جٹ جو ہے بیٹھے ہوئے ہن تہاڈی تا بولی میں کو بولنی پوسی نا مولوی تو اوکھا شعبہ ہے مولوی بڑا اوکھا شعبہ ہے اے نہ آکھا ہے سوکھا شعبہ ہے بڑا مشکل شعبہ ہے اے نہ آکھا ہے بھائی بلا سوکھا ہے ایویں نہ ڈٹھیا کرو بھائی اے آندے پے این سال ربیع الاول شریف ہے چاچو فیاض صاحب این سال ربیع الاول شریف ہے ایک بندے 5000 میں کو جیلی دیتے اگے سن دیا سے بینک تے باہر ہوں ول دفتر دے باہر ہوں روڈاں دے اوتے ہن تے محمد دا منبر ہی محفوظ کہندے صدقے دتی ونجا اوندی ہاتھ دی صفائی تو جے ایڈی اعلی ظرفی دا اظہار کیتا کہ جے پورا دل رکھتے 5000 والا رکھی گیا چلو میں والیوں دا احسان مندا سرے کے جدن میں اوندا تھرے تا کہ اون چلو بی آئی کچھ نہ میں حسن زن اچھا رکھ دا ہوندے نال جے 4990 چا گیا ہوئے دا دا والی میں کو دے گیا ہوں سی اون دی عظمت کو سات سلام جے کوڑا چلایا ہی تھا نہیں میں کہا کہ میں آکھا چا میں کہ این سال میرے نال ایک ہوئی تھے اون آکھ میں والا چنگا ودا میں کہ کی میں جن میں منگ دا چلو پتا دا لگ ویندے والا گین دا کوڑے سچے دا پتا لگ ویندے تو جو نے منگ دا چوپکا دے جڑا دے وے جے بے چگتا تو زری منگے ہاں دا والا گین تا گین دے پتا ہی لگ ویندے میں کہ پتا میں کیوں نہیں منگ دا ادھے کیوں نہیں منگ دا میں کہ میری صلاح ہوئے 15000 منگن دی تے اگلے دی دے ہوئے نیت 20000 دے دیون دی 5000 دے میں نہ موگیا غین دے اتے زبر فے دے اتے زبر رے دے اتے زبر غا فا را دا معنی تھیندے چھلکا کیا چھلکا سرے کے جاتے ہیں چھلو مارک کے ہوتے چھلکا ہوندے نا یہ چھلکے سمیت نہیں کھائی جا چھلکا لہاؤ چا وال کھاؤ چا ٹماٹر ہوتے چھلکا ہوندے یہ کھاؤ چا سود منتا ہے مگر زود حضم کہنے یہ حضم تھیندے پر دیر نال تھیندے پر این وقت میں ٹماٹر دنا چاہی دے نراز نہ تھی بھائی ہاں ماشاءاللہ کیونکہ آج کل اسمانہ دے گیا ہوتے چلو میں کہ مہاں دی شاید نہ آگی نہ چلو ملتا پو گئے سائی اللہ اکبر کیلا ہے نہیں دوتے چھلکا ہوں دے اندہ چھلو لہو چاول کھاؤ چاہ اندہ مطلب جیڑی اصل شاید ہوں دی ہے نا ہوں دو تو چھلکا لہو وال کھاؤ بندے دے دل ہوتے ہی ایک چھلکا ہے ایکو لہاؤں وال قرآن سنو جی میں چھلکا لہاؤں وال کھاؤ فیدہ دیں دے چھلکا لہا تے قرآن سنو چب فیدہ دیں دے چب حضور دل ہوتے کڑا چھلکا کڑے جلے ایک گناہ کرے نہیں ہے نا ایک کالا دھبا لگ دے گناہ دی کسرت تھی دیئے بھی دی ان دھبے نال دل بند تھی دیں دے قرآن گھنٹا سناو اثر نہیں کرے حدیث پاک کی بارش رو بندے دے دل تے اثر نہیں کرے دی بندہ آکھنے دے شاید یہ شخص نے آج پتہ نہیں کہے انداز ایک واضح نصیحت کی دیئی میرے دل تک نہیں گئی حالانکہ دو قرآن آئی حدیث آئی ایک شے ایسی کھڑی ہے جہاں دل تک ونجنی دیتا انہی میں کرے پہلے ہی کو ستھرا کرو ہی کو صاف کرو مولا ہی دل کو کدے گھن ونجو چاچیاں کو گھن ونجو ਇਕੋ ਕਿਡੇ ਘਣ ਵਣੋ ਕਾਰਡੀਓਲੋਜੀ ਘਣ ਵਣੋ ਇਕੋ ਕਿਡੇ ਘਣ ਵਣੋ ਸਪੈਸ਼ਲਿਸਟਾਂ ਕੋਲ ਘਣ ਵਣੋ ਸਰਜਨਾ ਕੋਲ ਘਣ ਵਣੋ ਕੁੱਚੀ ਵਾਲਿਆਂ ਕੋਲ ਘਣ ਵਣੋ ਤਿਸਾਬ ਵਾਲਿਆਂ ਕੋਲ ਘਣ ਵਣੋ ਕੋਈ ਮੰਜੇ ਸੀ ਵਲ ਸਾਫ ਦੀ ਸੀ ਪਰ ਮੈਂ ਦੂ ਜ਼ਾਤਾ ਹਾਂ ਪਹੁੰਚ ਵਣੋ ਦਿਲ ਸਾਫ ਕਰਵਾਸੋ
مولا کدے ونیو فرمایا یا نبیاں کول ونیو یا وقت دے ولیاں کول چلے آقا کریم دا پاک فرمانے ہن من الناس مفاتیح علی ذکر اللہ پاک میرے بندیاں وچوں بندے ہی ایسے ہیں جڑیاں ذکر دیاں چابیاں ہیں حضور ذکر دیاں چابیاں کہن فرمایا یا انہاں دا کلام سنو بند دل کھل ویندے یا اللہ والیاں دا چہرہ دیکھو غفلت تے پردے لہ مینے دل وچ رب دی محبت پیدا اگر نبیاں کول ویسو ول وی تو کو فائدہ ہے اگر ولیاں کول ویسو ول وی تو کو فائدہ ہے مگر قربان تھی ونیا عورت آ دیئے رات کو بیٹھی ہم ڈھیر سرا پہاڑ گزرے کنڈی کھڑ گئی دروازہ کھولم گھر دے سامنے ڈٹھم گھر والا موجود کمرے وچ رات گزر گئی ہے سویر تھی گئی ہے سویرے گھر والے کو گھنتے شوہر کو گھنتے نبی سیں دی خدمت وچ حاضر تھیا عورت سونی لگ دی گھر مگر مرد تا ہوٹل دے بیٹھا ہوئے چھتی چاہاں دا چیمپیان بھلا تھی وید اختیار جھار شائع ہوئے شاپنگ اوہا کرا ہوئے میں صدقے نہ تھی ونیا ہی بھم میں تو جڑا ہوٹل دے بیٹھے متنیانا تائیں کیا کی تھی اپنی عزت نا کیا عورتاں دیتے اساں اتنا بھی تصرف نہیں کر سکتے کہ ساڑا مرداں دا اتنا بھی اختیار کہنی کہ اساں اپنے گھر دی تربیت کتنی کرنی جڑن دیاں پگاں ہونا دے سر تے رکھیں سے بل وجیں دے ڈورو بیٹھے ہیں اے ہی ہوں دے ہاتھ اے ہی ہوں دے ہاتھ تیرے ہاتھ کیا ہے ہاتھ کپ کے چڑیتے نہیں آج روندہ بیٹھے ہیں اب پچھتائے کیا ہوت جب چڑیاں چوگ گئی کے کیا کرے سے گھر دے سر براہ جڑن یہ سونے لگ دیں عورتہ نہیں لگ دیا مرد لگ دیا اللہ سنگھ قرآن مجید فیصلہ دیتے قانون خدا بنائے الرجا قوامون علن نیسا گھر کو چلاون دا نظام صرف مرد دے بند حاکم مرد گھر کو مرد چلا سکتے عورت نہیں چلا سکتے اے بھائی گالے عورت آئی دل لے پاس ہو گزار آئی کہنی مگر تو مرد ہیں تے کو اختیار رب دیتے ہیں تے کو طاقت رب دیتی ہے تے کو ڈھیر ساریاں صفتاں رب دی ذاتِ پاک نے مالا مال کیتے مگر کچھ رب دے حکم دی تعمیل تو ہی تھا کر آخر کنا شکوہ تھا تھی ہی دے مولا علی سرکار کو عورت آ گئی کہ عورتاں ساریاں مرداں دے قبضے وچ ہیں کوئی مرد ہی عورتاں دے قبضے وچ ہیں سارے مرد عورتوں کو اپنے تصرف وچ کیتی کھڑے نے قبضے وچ کیتی کھڑے نے عورتوں کو اختیار دیو آخری نہ دئی حق ہے فرمایا نکاح تیرا تھیا ہے حکیمانہ دے تدبرانہ گفتگو سنائے میرے مولا علی دی فرمایا جی تھیا ہے فرمایا گھر والے چوکھے نہیں ہوا کہ ایک فرمایا پوتر چوکھے نہیں ہوا کہ سات فرمایا ہن دساواں تیرے قبضے وچ کجا ہے کہ جیا فرمایا تو ایک دا آکھا من جنت وچ ویسے سات جب تک تیڈا آکھا کہنا منے سن کہ وجہ کیا ہے میں ایک دا تابے تھا سات میرے تابے کیوں تھی گئن فرمایا صبر دا بدلہ خدا دیتے ہیں ارے رب اجر عطا کیتے ہیں اج حارت آخر میں میرے قبضے وچ کش آئے نہیں رب دی ذات پاک نے فرمایا تہاڈی قدماں دے تلے جنت ورگی دولت رکھ دتی ہے اللہ دی ذات پاک نے فرمایا اگر جنت دا طالب بننا چاہنے اج بھی اپنی موت دی عزت تو چکر جنت دا حقدار میں رب کر چھوڑے سبحان اللہ کیا بات کیا بات کیا بات تابے
سرکار ضرور عورت آئی خدمت گزار بھی ضرور آئی اپنے گھر وچ بیٹھی ہے گھر والا آئے کن کے نال چلی گئی ہے میرے پاک نبی دی خدمت وچ حاضر تے سرکار پوچھ کے دے کون ہے پوچھدا ہوئے جنے کو پتہ نہ ہوئے پوچھدا ہوئے جے کو پتہ نہ ہوئے سائیں پوچھے کون ہے پوچھدا ہوئے جے کو پتہ نہ ہوئے استاد تنخواہ گھڑا گھندا ہوئے 80,000 کلاس روم وچ کھڑ دے آ کے ڈو جے منڈو کیتی تھی کوئی طالب علم کھڑا تھی جا کے 80,000 ہی تساں گھندے ہوئے حالی تک کی تو کو پتہ کہیں نہ یہ دا مطلب ہے استاد لا علم ہے یہ دا مطلب ہے استاد بے خبر ہے یہ دا مطلب ہے استاد کو پتہ کہیں نہیں سرائی کے چاکھا جائیں یہ دا مطلب ہے خدا ان اے استاد ان پڑھے پتہ لگ گیا استاد پڑھا لکھا ہے پر امتحان بالاں دا گننا چاہندے جڑا سبق دی تم پکائی ودن جڑی تربیت کی تم سنائی سکدن میرے پاک نبی عورت کو پوچھا ہے کون ہے پتہ ہائی شے پوچھنا لا علم ہی نہیں ہوندا کچھ پوچھنا محبت ہوندے کچھ پوچھنا حکمت ہوندی رب دی ذات پاک نے محبوب فرمایا کون ہے نبی پوچھے فورن کوئی شخص کھڑا تھی کہ آکھ لے وے تر پیرا زیادہ کھڑا ہے نبی کو پتہ کہنا ہے تو تا نبی پوچھا ہے اللہ سے جو پوچھا ہے وما تلک بی امین ہے کہ یا موسیٰ موسیٰ تیرے ہاتھ چچ کیا ہے اللہ کوئی پتہ کہنا ہے چال ہی گاز لمبا تت کا ترے کی تہیں گے آدم لمبا آسا موسیٰ سے یہ لے کلہ ٹورن کلام کرے یہ لے دھوپ پہ ٹورن سائے دار درخت بن بنے یہ لے کالی دھوپ اندھیرے ویچے ٹورن چمکدار بن بنے یہ لے ترے لگے مودھا کرن پانی نکلے فیراؤں دی دربارے چونجن ہی کو سٹن چھوٹے نانگا کو کھا بنے کئی بندے کو آکھیں چاہے کو قرضہ دے ہی کو نال چاہتے ہیں بندہ بنے جلے آپ دے ہاتھ جوے سوٹا تے آسا ہوئے سو بندہ ٹور پیا ہی سوٹے تے آسے کو چوری کرن واسطے پنجہا بندے ہاتھ اڈو پاتا پنجہا اڈو پاتا ساری رات ساویہ بناتے کھڑے رہے نہ او پاسا اللہ نہ او اللہ سویرے جو آئے سارے چالی دے چالے ڈنگے ڈوڑے تھے کھڑے آپ پوچھا خیر تھا ہوا کہ سوٹا چمنے ہیں برا پلیتو کوئی نہیں چاہ سکتا ہی آسے کو او چیسی جڑا بھٹ دا نبی ہو سکتا تاجدار گورڑا پیر میرے علی سرکار لجپال کریم رضی اللہ تعالی عنہ سے آپ جلے گورڑا شریف بستی وچ آ چکے ہیں تا سارے لوگ آپ دی خدمت جمنا کے سیدیں ہیں آپ فرمایا جی ہاں جڑے امت پرانے سید رہندے پے ہیں واقع نویں چیز کلو جدید لذیذ نویں شے پیاری لگدی ہوندی ہے اگر اے آ گیا تا گڈی تا ہندی چڑھ ویسی اساں دا قدیمی بیٹھے ہیں سب دا کہیں نہیں پوچھنا انہاں آخری تا سیدی کہیں سیدی کہیں نہیں آپ فرمایا بھائی میں سید ہاں آپ دے خاندانی چوں آپ نے فرمایا میں سید پیر سید سید فضل علی شاہ صاحب جو کو فضل دین شاہ صاحب یاد ہے جڑے حضور سیدنا تاجر گروڑا پیر میرے لی سرکار دے ماما جی ہے آپ کو لکھا چکے تو سیدی کہنے آپ فرمایا میں ہاں مگا کہنے آپ فرمایا میں سید ہاں مگا میں ہاں آپ فرمایا تو سیدی ہے نہ کیجئے آپ فرمایا ثبوت تو صحیح جاؤ مائیں دینا وہاں کہ تو صحیح جاؤ مائیں دینا وہاں کہ جی وہاں کہ ہوندہ کیا ہے فرمایا شجرا جند ہوتے ساریاں حسب نصب موجود ہوں دے وہاں کہ سانا گھر پہ آپ فرمایا چلو جلن دا چاہ سو میں کو زندگی دا پتا کہنی میں پتا ہے چلا نہ منیا نہ مار نہ منیا میں سیر تو لہے نہ ٹوپی رکھے نہ تلے جے ہی وے سیدہ میری ٹوپی چاہ جاؤں آپ دی ٹوپی ہائی کین دی کین ہک تھا کین ہک ایسی شے ہے کہ جیندا فرنیچر بن دے بیت بید وی آ دینی تھی بڑا قیمتی فرنیچر لکڑ تو علاوہ ایک عجیب جیں لکڑ ہوتی ہے ایندا فرنیچر بڑا قیمتی ہوتا ہے دیال دی ہک قسم ہے نا نا بید اے آپ دی ٹوپی آئی اکثر سارے بزرگ آج بھی وہ ٹوپیاں سر دوتے رکھ دے ہیں آج بھی وہ دستیاب ہیں مگر مہنگی مقدار نہ موجود آپ وہ ٹوپی چاہتی تھے تلے چا رکھی آپ فرمایا جے ہیں سید تا ٹوپی چاہ دے
ਉਹ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਪੁਰਾਣਾ ਕਦੀਮੀ ਸੈਦ ਉਹ ਟੋਪੀ ਚਾਵਣ ਲੱਗਾ ਤੇ ਪੇਰ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਉਖੜ ਗਏ ਕਿਆ ਸਿਰ ਤੋਂ ਟੋਪੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਪਈ ਆਈ ਆਵਣ ਵਾਲਾ ਸੈਦ ਤੇ ਮੈਂ ਚਾਹ ਗਿਨਾ ਫਰਮਾ ਜੇ ਹੈ ਸੈਦ ਤਾਂ ਚਾਹ ਲਿਖਾ ਜਲੇ ਠੇ ਟੋਪੀ ਚਾਵਣ ਲੱਗਾ ਤੇ ਪੇਰ ਉਖੜ ਗਏ ਆ ਮੁੰਦੇ ਗਿੱਟਿਆਂ ਕੋਲ ਪਕੜ ਦੇ ਤੱਲੇ ਰੋਕਾ ਆ ਫਰਮਾ ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਜਮਾ ਇਹ ਨਹੀਂ ਚਬਦੀ ਓਕੇ ਵਜਾ ਕਿਆ ਹੈ ਆ ਫਰਮਾ ਮੈਂ ਕੋਈ ਸਿਰ ਤੇ ਆਪੇ ਰੱਖੀ ਹੈ ਅਲੀ ਰਖਵਾਈਏ ਸੈਦ ਤੇ ਸਿਰ ਤੇ ਟੋਪੀ ਹੋਵੇ ਆਮ ਨਹੀਂ ਚਾਹ ਸਕਦਾ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਚ مولانا اشرف علی تھانوی جمال اللہ اولیاء دے اندر لکھی بیٹھے خواجہ محمد عبداللہ سرکار جلے مسجد بنوائی آئی نا کیا مسجد شام کو مستری مزدور جلے لامینا نا تے تازی تازی مزدوری دے دینے ہیں لامینا تازی مزدوری مستریاں کوئی مزدوروں کو دے دینے ہیں مستری مزدور دے دے رہی ہونا کہ پیر جے بھی چو ہاتھ نہیں مرندہ بو جے چو ہاتھ نہیں مرندہ ٹیبا کی چو ہاتھ نہیں مرندہ کہ نہوں باروں نہیں چاہندہ پیر مسلح ہٹیں دے موٹ پیسے نہیں بھرتے دے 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 ضروری کماؤں نہیں کچھ اجے ہی ودھ دین جڑے مسجد یا موٹرا اچھا سن دیا سے صرف مولوی دیا ممبرا تو کوڑے نوٹ آندے موٹرا مسجد تے محفوظ جڑے اللہ دے گھر دیا موٹرا محفوظ کہنی آپ سمجھائے سڈی دفتر وچ باہن والی دھی دی عزت محفوظ ہو سی الطاف حالی روندا بیٹھے ادے تہذیب کی مثال غریب کے گھر سے ملتی ہے دوپٹہ پھٹا بھی ہو مگر پھر بھی سر پہ ملتا ہے بے پردگی نہ تھی وہ ہاتھ ہے التا ساڈے اک دے سامنے نہ مزدورا کھانی کماونا پیر علی جائے پھرو پیر جی رہا ہجرے چھے وہ پیر رہا دے مسلح رہے کہیں چھے چاہتو سرے کی چاہ دیں کسول آئی چاہتو سرے ایک فٹ تلے کشن لگ دی دو فٹ کشن لگ دی دا فٹ نل ملی پنجا فٹ کشن ملی ہوں آکے پیر مسلح ہٹیں دے مدی چاہ دے چڑیں دے کئی فٹ تلے گیا کھنا کشن لگ دی جا سدری پدری چکی تو سدھا چکی تو سدھا کال جوڑ گیا شام کو آیا جو صحیح سارے کو پیر دیوار دیوار دی مزدوری دیتی او کو پیر ڈبل چا دیتی جلے پیر او کو ڈبل دیتی دے پیر کو پوچھتے خیر تہیں میں کو ڈبل کیوں آپ فرما کمت تہی تا ڈبل ہی نہ نبیاں کو کشا لکی ہوئی ہوں دی ہے نہ سرکار دی خدمت چاہ کون مباسنا آپ بیٹھے کر رہے بلیاں کو لکش ہے لکی ہوئی نہیں وہ نبی آئی آپ کا دی ذات پاک پوچھا کون ہے عرض کریں دیا میرا شوہر ہے صحیح فرما گھر آل آئی وہ کہ جی رب دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ کل ہی عورت آئی ہے تو آڈی پاک بارگاہ وچ عرض کیتا تو سمے کو اکھ نال دکھائے مر گئے روح نکل گئی وقت مقرر جڑا ہائی لکھا ہویا میں اس کسے کا چک چکے آجی نہ گھر والا ہی دے قرب چی دے نالے اللہ دی ذات پاک فرمائے جبریل یا رب جلیل فرمائے ونج میرے محبوب کو آکھ میرے کول تا پوچھ کی دے ہی عورت کول پوچھ توارے کول پوچھ کے کل گھر گئی ہائی یا تیرے یار سید سنی دا عقیدہ ہے سنی نہ صدیق دے بغیر رہ سکدے نہ علی دے بغیر رہ سکدے نہ عمر دے بغیر رہ سکدے نہ عثمان دے بغیر رہ سکدے کائنات وچ ایک دفعہ پل چاکا جیڑا جیڑا میرے محمد دا غلام ہے قیامت تک سنیاں دا امام حضرت سیدنا عمر بن خطاب دی خدمت دے اندر ایک باپ ایسا آیا جڑا اپنے پتر کو چاہی ودائے جلے آپ نے اندر چہرہ ڈٹھا آپ نے فرمایا پتر کون ہے اے نال کون ہے وہ کہ میرا پتر ہے آپ نے فرمایا تیل ہی نہیں چکا
کن تیرے ورگے حق تیری ورگی رخسار تیرے ورگا گچی تیرے ورگا کھلدا تیرے ورگا نقش نین سارے تیرے ورگے کھل کے جلدی نال دے پتر جو تھیا نال مولا علی بیٹھے ہیں آ فرمائے ہیندے کول پوچھو تے تھئی پتر جمع کیویں ہیں بندے کول تے پوچھو جڑا بالکل پیو تو چکا ہی کہنی پیو دی مشابہت ہے نقش نین پیو والے ہیں ہیندے کول پوچھو تے بال جمع کیویں میرے خیال دے اے خبر تا ماں ہی دس سکدی ہے پر علی آئی ولی آئی ولیاں کول کشا لکی ہوئی کہنا ہائی پر عدالت عمر دی ہائی باہمن والا مولا علی ہن آپ نے پوچھا علی سائیں فرمایا ہندے کول پوچھو بال جمع کیویں آپ نے ہندے کول پوچھا یار دسا بال کیویں جمع میں دے دسا ہاں فرمایا جی فرمایا تاجرم تجارت کرے نا ہم تجارت دی غرض نال باہر ویندا پیا ہم جلے باہر ویندا پیا ہم نا تے حضور میں گھر علی امید نال آئی میں جلے سفر دے باہر ویندا پیا ہم تے گھر تک ٹرا تے میں گھر علی کو آکھے بھلا تھی بھی میں باہر وینا چاہنا انہیں میری عزت کی تھی میرے کو روانہ کی تیس جلے باہر آئیے نا تے دھاڑ حکل دیا دیا تو تا ویندا پیا میرے کو کہندے حوالے کی تھی میں کہندے سفر دا اتھائی کھڑ دیا دے بھلا تھی بھی میں تب مسافرہ تاجرہ زندگی دا بھروسہ کہنی زندگی دا پتہ کہنی کیڑے موڑ دے زندگی دی شام تھی ونجے پر ہک کریں جڑا کوئی تیرے پیٹے چے نا یہ میری امانت ہے اتھائی کھڑ دیا دے اللہ یہ پیٹ چڑی امانت ہے میں تیرے سپورت کرے نا اکھی جو ہنجو وہندہ رزق حلال کی تلاش واسطے گھر تو ٹر پے حضرت عمر سید کی خدمت عرض کریں دے حضور میں جو پہنچا نا کچھ مہینے دے بعد آتے کنڈا جو کھڑکایا جواب نہیں ملا ہمسایاں آواز ماری ہے کون ہے دروازے تے آمن والا جواب دیتا گے مالک وہ کہ انا للہ و انا الیہ راجعون تیرے گھر وچ ایک عورت ہے مر گئی ہے وہ کہ یار مر گئی ہے وہ کہ ہاں مر گئی ہے انہاں کہا چلو ہی میں کرتے کو قبرستان گھن چل دے رستے چ ویندا پیاں پوچھتا میں نا کیا تھے وہ کہ بال تھی منا لہائی درد سے اتنا تھے شدت برداشت نہیں کر سکی جان جان آفرین دے سپرد تھی گئی ہے فلاں قبرستان ہے دفنا دیتے سے پھر میں نے قبرستان وچ گیا استغفار کیتے دعا مانگی کل کلام پڑھیں درجات دی بلندی واسطے رب دی پاک بارگاہ عریضے پیش کیتے واپس آیا گھر وچ سم پیا رات تک کچھ پہر گزرے بے چینی ضرور تھئی ہے مگر کوئی بندہ کپڑے کول پکڑ دیا دے چل قبرستان چل حضور قبرستان ہے قبرستان دا نام سن گھنو میرے خیال تے خوف تا تاری تھی ہی ویندے مگر چلدا چلدا میں جلے قبرستان دی حدود تک پہنچا میرے دل تے کوئی خوف کہنا ہے بس دور کھڑ تے ڈٹھے ایک قبر دے وچوں بھا دے شولے ورگے شولے ابھر دے پن خوف ول وی کہنا ہے دل ٹھڈا ہے رب دی رحمت تے نگاہ ہی ضرور سبحان اللہ حضور جلے میں مقرر جا تے پہنچا تے میں ڈٹھا میں کہ گھر والی تے میری ہے قبر وی تے میری گھر والی دی ہے بچا کیا ہے نیک وی تے ہے پارسا بھی تہائی عفت و طہارت کی مالکہ بھی تہائی سوم و صلات کی پابند تہائی کیا تھیس بس میں جو قبرستان وچ داخل تھی تے گھر والی تے قبر تے پہنچا کیا ڈٹھم گھر والی تے لاشا تا موجود ہے مگر اندے سینے دے اتے ایک بال کھیتا حضور و بال چاہتے با پڑے ہاں نا لیم سینے نا لیم رب کی پاک بارگاہ شکران دا جملہ علیہ دا کرنا مالا میں اینا چیزا تو بے خبر ہیں کیا ہے غیبی جو آواز ہی ہے جلے گاری جو ونیاں لگا ہمیں تائیں آنکھ بھی تاہی جڑا کچھ تیرے پیٹ چی اللہ میں تیرے سپورت کرے نا تائیں ہمیلے پتر کو سادے سپورت کی تاہی اے امانت گھن گھن جے گھر آلی کوئی میرے سپورت کرے ہاں نا کون ہے فرمایا گھر آلائے کیڑے گئی ہمیں فرمایا تھوڑے یار کولو کیندے کولو فرمایا صدیق کولو کیا آکھس فرمایا آکھس خوش تھی انتظار کر رات تے کہیں وے لے آوے سیا نبی نبی ہے صدیق ولی ہے سبحان اللہ
اللہ واسطے ٹائم موقع وے اللہ واسطے ٹائم موقع وے جڑا تہاڈا ٹائم دیتا ہویا اے میری خوش قسمتی چلو اتنا منٹ دے تے تساں جلدی تے رکھے برداشت کیتی رکھے میری خوش قسمتی مگر یہ توجہ نال سنا چا گال موک گئی نبی نبی ہن صدیق ولی ہے ہر نبی ولی ہوندے پر ہر ولی نبی نہیں ہوندا صحابی ولی ہوندے پر نبی نہیں ہوندا صدیق اکبر میری محمد مصطفیٰ دی امت تا پہلا ولی ہے آقا دی پاک بارگاہ وچ عرض کرن دے سن میں ڈٹ آسمان دے تے مر چکا ہے فیصلہ تھی چکا ہے پر عورت میرے بوہے تے آئیے میں کہ آوے محمد دے غلامہ تے بوہے دے کھن ونے مایوسی کھن ونے خوف میں رب دی پاک بارگاہ چار کی دے آج نبی دا کلمہ پڑھن والی اوائل اسلام وچ بہتے اتنا کچھ جھوک رکھتے آوے تے بچہ گھر والا مر ونے میں رب کو جواب کیا دے ساں رب دی ذات پاک نے فرمایا اے محبوب جی مولا فرمایا میں رب دی ذات پاک تیرے یار دی زبان کو جھوٹا نہیں کیتا میں رب دی ذات پاک اپنا فیصلہ بدلا دیتے پر تیرے یار دی زبان کو سچا کر جا ڈٹھم فیصلہ لکھی ہوئی چیز ملتان دی سرزمین گال موک گئی استاد بیٹھن پڑھیں دے ایک استاد پوری کلاس بیٹھ دے کوئی ہے جڑا میرے ملتان دا خیال رکھے میں پیر کو ملی آوا ایک بال بیٹھائی نہ خدا بخشا قوم دا کمبھار آئی ملن ہاس آئی رمن والا خیر پور دا آئی استاد حافظ جمال آئی جلدی نال کھڑا تھی دیا دے میاں فرمایا میرے ملتان دا خیال رکھ چلے گئے حدیث پاک دا درس بیٹھے دین دے عورت کراڑی ہے بھجدی آ گئی ہے حضور پتر دے ڈڈے درد پہ گئے دم کرو چا بھگوان شفا دے دی فرمایا حدیث مکمل کرے تھا والا سا اوے لے کراڑی آندا ہی عقیدہ ہائی مسلمان پھوکا دے وے چا دا ترائے دفعہ آئیے حدیث مکمل کرے سا جلے چوتھی دفعہ نہیں آئی حدیث مکمل تھئیے آپ محلے چ پہنچے وہیں تیری ٹھن آہو فوگا ہے کیوں روندے پے ہوئے کہ بال مر گئے آپ میں مر گئے انہاں کہ جیا آپ میں بال چاہ وہاں کہ حضور مویا ہویا بال تے کراڑا دا آپ میں ملتان دا ذمہ سارے کھولا ملتان دا ذمہ ساڈے کول ہے جڑن آپ دی خدمت وچ آئے بچے کو ڈٹھے نے انگل دا اشارہ کرتے فرمایا نے قم باذن اللہ اٹھی اللہ دے حکم نال تے جب تک پیر نہ آوے اون وقت تک وین تائیں ایڈے آڑے نہیں تھیونا بیٹھا مائی وچ آئی بس ایڈو زندہ کیتے سکڈو نگاہ ولایت نال حافظ جمال ڈٹھے چلتے چلتے ملتان وچ پہنچن خواجہ خدا بخش ملے کیا کیتے خدا بخش آخر میں کیا کیتے فرمایا کراڑن دے بال کو زندہ کیوں کیتے آپ فرمایا تو سنا کہ میرے ملتان دا خیال رکھ آپ نے فرمایا کراڑی دا پتر ہی زندہ کیتا ہی آپ فرمایا ہوں لیتا وٹ ویورا تو سہی کہنا کٹھا ہے ملتان دا خیال رکھے دے کراڑا دا نہ رکھیں ملتان ہی تا ہر شای آئی آپ نے فرمایا سیکھی تا ملتان ہے چند جانور بھی تا ملتان ہے چند آپ فرمایا جے کو زندہ کیتا ہی بچہ کراڑا دا ہی اگوی تا پیر کامل ہائی تا مریوی دیوی تا کامل ہائی ایک کو چملا رہے دے پیر جی اے تا بچہ ہے انسان دا مرن تو پہلے زندہ کر دیتے اگر کتی دا گلوری مر ویندا تیرے آمن تو پہلے او کوئی زندہ کر دے پچھا گیا چلے گیا مر ہے سب کچھ کیوں کیتا ہوئی ہوں آکے رب دی ذات پاک نے پڑھن دی طاقت دیتی ہے بندیاں کو جیڑا کچھ تحریر ڈٹھام گیا مر رہی رب فرمے دے یمح اللہ ما یشاء و یثبت عندہ ام الکتاب بعض بندے کو اختیار رینا مٹوا میں نہیں بیٹھے لکھوا میں نہیں بیٹھے مٹوا ہی چھوڑے میں زندگی دیوا ہی چھوڑے میرے خالد جتنا وقت دیتا گیا ہے وہ سارا وقت پورا تھیا دل چاندے بندہ بولے کھڑا میرے خیال دے نماز دے بعد اجامی لنگر دا اے تمام ہے ول مغرب اتھائیں اگر پڑھ سوچا تا ول میرے خیال دے کچھ کچھ تا تو سہی میں کون آگ سوچا میں چاہنا چلو لنگر اثر دے بعد کھا کے ایک دو قدم توڑ دے ول جو مغرب پڑھ سوچا
تا گھر جڑا پکا بے سنت تا ہوئی زندہ کرے سو چلو کچھ دا جا بنائی کھڑا ہو سی سارا کچھ میں اپنی بھی نہیں سوچنی کچھ تا میں تواڈی سوچنی تا میرا دا دل چاہندے میں تا دیوار وچ 8 گھنٹے میری پریکٹس ہے میں کھڑا تھی دے تقریر کر سکاں جے میں 8 گھنٹے بول سکدا بھائی بھائی جا دتے تا اج میں شہید کہنا تھی سا جے میں 6 گھنٹے بولاں جاندا میرے خیال آدھے جے تسا سبحان اللہ آکھ دے اتھو تک موٹے تھے بیٹھے وے تم ماشاءاللہ رنگ تا تسیں لائی بیٹھے وے کوشش کرنی ہے نماز دا اہتمام کرنے نماز پڑھنی ہے اپنے محلے دی مسجد دا خیال رکھنے اور کوشش اے کرنی ہے کوئی پہل کرائے جلدی کرائے کہ این لسٹ وچ نہ پہلے میڈا لکھی جائے تو یہ ایسی جائیں ہیں جتھا صرف بندہ ڈیوے چاہتے چپ کر ونجے تو رب دی ذات پاک فرمے دن ول میں رب رزق اڈو دینا جتھو بندے دا وہم گمان ہی کہنے ہوتا غالبان ماشاءاللہ یہ پہلی دفعہ میں مسجد وچ اتنے لوگاں دا جمع غفیر دیکھ کے امام و خطیب تا اظہار سن گئے تے آفر میں نے بس یو کانڈھا دیتے وچا ایویں سمجھو سارے واسطے آ گئے پر منگنا نہیں سبحان اللہ واہ بھائی واہ میں نہیں منگدا تواڈے امام ہی نہیں منگدے سبحان اللہ تے سونے تو سائیں میں دیندے تو سائیں نہیں ہاں چلو آدھا تالیا کو مل لگے ہیں تے کوشش کر ہاں ماشاءاللہ اے جتنا کچھ تساں خدمت فرمیندے پے وے اے سب تہاڈا دل دا اظہار ہے اور سب دی دل دی منش